صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ مینوں مجبوریاں تے او دوریاں نے ماریا۔ سد لو مدینے آقا، سبحان اللہ۔ سد لو مدینے آقا، کرو مہربانیاں۔ واہ۔ مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا۔ سبحان اللہ۔ ڈاڈھا غریب آقا، کول میرے زر نہیں، اڈ کے میں کیویں آواں، نال میرے پر نہیں، یا رسول اللہ، یا حبیب اللہ۔ ڈاڈھا غریب آقا، کول میرے زر نہیں، اڈ کے میں کیویں آواں، نال میرے پر نہیں، نال میرے پر نہیں۔ تساں تے ہے ڈیرا میرے کولوں بڑی دور لالیا۔ اللہ، اللہ۔ سد لو مدینے آقا، سد لو مدینے آقا، کرو مہربانیاں، مینوں مجبوریاں تے او دوریاں نے ماریا۔ سبحان اللہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ویکھو جی، ویکھن والے جنے نیں میرے دوست، میرے احباب، میرے پیار کرن والے، اوہناں ساریاں نوں آکھاں گا کہ میرا پلیٹ فارم ہر ٹیلنٹڈ بندے واسطے، جنہوں کانفیڈنس ہے، جنہوں ایہہ کوئی پلیٹ فارم چاہیدا ہے لیکن موقع نہیں ملدا پیا۔ میری ٹک ٹاک، یوٹیوب، فیس بک سب واسطے حاضر ہے، لیکن شرط ایہہ وے کہ اوہنوں میرے کول آؤنا پئے گا۔ سو اگر کوئی ویڈیو بھیجدا تے آہندا کہ ایہہ اپنے پیج تے، یوٹیوب تے، ٹک ٹاک تے اپلوڈ کر دیو، تے اس طرح نہیں کراں گا۔ تسی اگر آؤندے ہو، تہاڈا کوئی وی ٹیلنٹ ہے، جو وی تسی شو کرنا چاہندے ہو، انشاءاللہ میں حاضر ہاں۔ اللہ پاک دی ذات جنے وی اپنا کوئی نہ کوئی فن رکھدے نیں اور اپنے آپ نوں پبلک دے سامنے شو کرنا چاہندے نیں، میں اوہناں واسطے حاضر ہاں۔ اللہ اوہناں ساریاں نوں ترقی اور کامیابی دے۔